ماتا بچھایا منظور مقبول فرما سایان مجالس گھر خیر برکت نازل فرما خدا بندہ انہوں دے رزق اولاد عزت آبروج برکت فرما سادات مومنین دے گھر خیر برکت نازل فرما جمیع مومنین مومنات سادات غیر سادات جڑے دار دنیا ٹر گئے جڑے مشن سید الشہداء جام شہادت نوش کر گئے جوار سید الشہداء نصیب فرما خدا بندہ سرکار حجت جلد ظہور فرما آل محمد دے ویڑے وسن آل محمد دے ویڑے وسن نبیان دے سلطان دی دستار دا وارث آوے حق و باطل دا فیصلہ ہوئے سرکار دا جلد ظہور فرما جلد ظہور فرما اللہم صلی علی محمد و آل محمد خانوادہ آل محمد دی آبادی دی خاطر صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد سرکار حجت دی ظہور و سلامتی دی خاطر صلوات پڑھو اللہم صلی علی محمد و آل محمد نعرہ تکبیر اللہ اکبر نعرہ رسالت یا رسول اللہ نعرہ حیدری علی حسینیت زندہ آباد حسینیت زندہ آباد یا امام المنتظر اللہ جل اللہ جل اللہ جل السات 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 ادرکنی ولا تہلکنی یزیدیت مرد آباد یزیدیت مرد آباد محمد و آل محمد دشمن تلانت بیش پاک علی ولی دے دشمن تلانت بیش شہداء کربلا دے قاتلہ تلانت بیش دوہاں جہانہ دی سین دے دشمن تلانت بیش عصمت سادات دے دشمن تلانت بیش بر محمد و آل محمد صلوات اللہم صلی علی محمد و آل محمد بائے بسم اللہ الرحمن الرحیم تھوڑے جہاں وقت عظیم عبادت کرنا چاہنا آسمان ولایت دا پنجواں تاجدار سلسلہ عصمت دی 7ویں کڑی سید الشہداء دا پوترا پاک زین العابدین دا لال جہاں نام پاک محمد ہے مشہور زمانہ لقب ہے باقر العلوم اللہم صلی علی محمد نجیب الطرفین امام دادا امام نانا امام توجہ ہے بابا چاچا امام بابا امام کتنی عظمت ہے میرے مولا نجیب الطرفین امام سرکار دی بارگاہ ایک مرد مومن ساحل مومن سرکار دے قدم چمے درود و سلام بھیجیا تے عرض کی تھی مولا میں روزانہ تلاوت قرآن کریم کرینا حروف مقطعات متشابہات انہاں دے معنی کسے مفسر نے کسے محدث نے نہیں لکھے ساگی اوہ لفظ لکھے ہوئے مڑا دل چاندے تو آڑا لقب ہے باقر العلوم علم دی جمع علوم ہے باقر چھپی ہوئی شے کو ظاہر کر رہے ہیں اللہ نے جتنے پوشیدہ علوم رکھیں انہاں کو ظاہر کرنے والی ذات بابرکات تو حالی ہے تو سامنے کو فرماؤ الف لام میم دا معنی کیا ہے سرکار تبسم فرما کے آدن ساحل مومن خالق تیری زندگی دراز رکھے میں سید الشہداء دا پوتا سید الساجدین دلال الف لام میم دی تفسیر کریں دا راساں تے تو سن دا راساں مولا حق الیقین دی منزل تے میں توڑے دربار چاہ بسم اللہ توڑے بابے نے چھوٹے سنت سید الساجدین زین العابدین دا لقب حاصل کیتا ماشاءاللہ توڑے بابے نے پہلا حج اکبر چھوٹے سنچ کیتا تو آڑے گھر دے 5 سال دے سن دے بچے دی نماز دے تہجد قضا نہیں تو آڑے گھر دیاں بانیاں ہر سائل کو قرآن پڑھ کے جواب دیں دیں مولا تو آڑے گھر نزول قرآن ہوئے ہے تو ساں وارث قرآن ہو تو آڑا کردار اللہ دا قرآن ہے تو آڑی زکاة دوتے اللہ دی تصدیق ہے تو آڑی خیرات دوتے اللہ دے پیرے ہیں تو آڑا وجود الف لام میم ہے تو آڑے دروازے تے ملائکہ جھاڑو لیندن سن دے بیٹھے ہو تو آڑا اتنی عظمت اتنی عظمت اتنی عظمت مولا میں کہوں الف لام میم دا معنی دسو
تے سرکار فرمیندن تے کو کی میں پتا جو میرے بابے نے حج اکبر کیتا عرض کریں دے مولا ابراہیم بن ادم نے میں کو دسیا کہ میں حج دے ارادے تے گیا اپنے رستے تو بے راہ تے ٹر پیاں میں ویکھاں تک معصوم ہے جندی جبین مبین دا نور آسمان دے نال ٹکر کھان دے جندی تسبیح و تحلیل دی آواز دے نال مرحبا اور آفرین دے نعرے بلند تھیندن جندے دیکھن دے نال میں کو اللہ دی قدرت بلند نظر آئی توحید بلند نظر آئیے تبارک اللہ احسن الخالقین دی میں تلاوت کیتی ہے کہ میرا اللہ تا کیڑیاں سونیاں شکلہ بنائیں جندے ویکھن دے نال میں کو اللہ نظر آندا توجہ ہے بابا بس میری دعا مستجاب ہوئی سال مومن آدھے ابراہیم بن ادم میں کو آکھے میں معصوم دے قدمیں گیا اللہ دا حمد ادا کیتے کہ معصوم دی زیارت کیتی ہے بے نیاز اللہ جتنا حمد کرا اتنا تھوڑا ہے معصوم تے سلام کیتے سلام دا خندہ پیشانہ جواب ملے میں سوال کیتے معصوم کے نہیں ارادہ ہے میں کو دے کہہ دیں اللہ دے گھر دا طواف کرنا تو آڈا کوئی ذات راہ سرکار فرمندن بہترین ذات راہ تقویٰ ہے پرہیزگاری ہے خوف خدا ہے اچھا کوئی کھاون پیون دا سامان آدھے کدی مہمان میزبان دے گھر کوئی شے چاہ کری ویندہ میں مہمان جانا میڈا میزبان جانا یہ تو آڈا چھوٹا سن ہے یہ چھوٹے سن ہے سرکار فرمندن کیا تیڑے علم چے کل تو جیندہ راہ سے بسم اللہ ہر نیکی کو آخری نیکی سمجھ کے ادا کرو متا تیڑی زندگی دی آخری نیکی ہوئے ہر نماز کو آخری نماز سمجھ کے پڑھو متا تیڑی زندگی دی آخری نماز ہوئے در حسین پہ آؤ مگر نماز کے ساتھ عزا کا فرش بچھاؤ مگر نماز کے ساتھ گھر چاہتے ہو حیدری آؤ در حسین پہ آؤ مگر نماز کے ساتھ عزا کا فرش بچھاؤ مگر نماز کے ساتھ گھر چاہتے ہو ملے سیدہ کے در سے خیرات دعا کے ہاتھ اٹھاؤ مگر نماز کے ساتھ حسین مولا صدا دے رہے ہیں مقتل سے میری یاد مناؤ مگر نماز کے ساتھ بس حاج صاحب کو وقت دے وہاں تاریخ میں گر شام کا بازار نہ ہوتا تاریخ میں گر شام کا بازار نہ ہوتا شبیر کا عابد کبھی بیمار نہ ہوتا تے آدھا کھڑے یا رب کوئی مل جائے نہ پہچاننے والا بازار میں سجاد دعا مانگ رہا ہے غیرت کا خدا لکھا ہے تاریخ نے جس کو ہر موڑ پہ پھپھی کی رضا مانگ بس نئی رات رک دی میڈا اکھیاں دی چاچاؤں میڈا تھی گیا چمن تبائے دربار دی پیشی میڈا پھپیاں دی گئی جگر سجاد داک بدلائے بازار دی بھیڑ بہ بہ کے پدھ کیتے آن دی میں نوکر میں غلام نہیں رات رک دی میڈے اکھیاں دی چاچا تے میڈا تھی گیا چمن تباہ دربار دی پیشی بیٹھیا بھوپیا گیا جگر سجاد داک ڈٹھا ماں کو ٹرنا بغیر دوچ بغیر دوچ ہو گئی ہے داڑھی رنگ بدلائے بازار دی بھیڑ
بہ بہ کے پند کیتے آن دی تلگنگ دے شریفوں پونے 2 سال دے بعد ولی 53 لے گئی 3 بچا کے ولی 120 بیبیاں 12 بچا کے ولی 84 یتیمیں 9 بچا کے ولی جوان گن گئی آئی ضعیف کرا کے ولی شام دے ڈاٹے ہو کے موت حسین دی پاک بھین دا 5 دفعہ دا زوار شام دے ڈاٹے ہو کے موت 1644 میل دی منزل بھرا دی شہادت بعد بھراوہ دے قاتلہ تو نہ کھانا منگ دی آئی نہ پانی منگ دی آئی ہر چوکے 4 موڑے چاہ دی واہ جابا آئیو میرا برکا آئیو میری چادر پونے 2 سال دے بعد ولی اطلاع ملی مدینے دے سردار والے سن دے بیٹھی بشیر منادی کی تھی چایا علم نشان مدینے وچ ہوتے بشیر کی اعلان ادب دے کرو بد بازار مدینے دے آئی بیٹھئے فاتش اگے چھتری شہر یبور کی تسوہ ہے چاند ڈھیندی مہمان آئیے ملن اپنی بطری جی کومی دا اصلی وطن تا شاہ اگے چھتری شہر یبور کی تس یہ چاندنی دی مہمان آئیے ملن اپنی بطری جی کو کیندہ اصلی وطن منادی ہو گئی نہ پوری تفصیل نال پڑھ سکتا گلیاں بور ودا کریں دے آدھا ودے قد قتل الغریب وا محمد آوالیا سینا کیا جنا میرے نانا دی مزار تے ونجیا کچا مدینہ تو جدنا لا تقبلینا فبالحسرات والحزان جینا میرے نانا دا مدینہ میں کوارگز قبول نہ کریں میں تنے وصل دے کامل نہیں بھی رہے گی میرے بھرا مارے گئے نکو وین سن بلا بس بابا مولیہ توڑیا زندگی اندر آگا ایمیں گلی دا موڑ کٹے سے غریب دی غربت ہو کنیتے جی میں جو وفاد پروردگار دی ماں مسلح تے بیٹھی آئی تلیاں ٹیک اٹھئے سج مار کے دی عبید اللہ دروازے تے ون کیڑا منا دیا اللہ حسین دی شہادت دی خبر ودنے دے منا اللہ نوے عبید اللہ دروازے تے منا دیا اللہ منا سلام علیکہ سلام کہندہ پتریں آدھے عباس دا پتریں بشیر کٹ کر کے آدھے عباس دا مارا گئے تو کیوں کھڑا ہوتے آدھے کوئی میچ نہ کھڑا ہمیں کتا 6 مہینے ہو گئے بطول دے پتر درہ پیا دے دا حسین دے سونے پتر درہ پیا دے دا آدھے تو کہندی شہادت دی خبر دی تکبر دے بابے دی گھر آئے دادی اجڑ گئے ہیں اکبر دا بابا مارا گیا ہے بی بی تلیاں ٹیک اٹھی رو کیا دی عبید اللہ کے پیادے میں کیوے منا تیرا بابا عباس نال ہوئے
حسین مارا وجہ منا منے دی وج منا دیا لے کو دروازے تسر گرا میں آپ پوچھ دیا جڑے ملے اکبر دا بابا مارے بڑا غازی جیو دا یا مر گیا بشیر تاک دا بطلا کیا دینا شام دی فوج لاندہ غازی کو چپ شبیر دی کھا گئی ایدی بات خاتون جا دھیاں دی ایک پل وچ مان بس بابا واقعات کربلا سنین سن دی رہی تے رون دی رہی جرے ویلے شہداء دا پرسہ شروع کی تھی غازی دا نام آویا عباس دی ماں چپ کرویں دی بشیرہ دے ہر کسے دا پرسہ چلے عباس دا پرسہ کیوں نے چلے دی بی بی تاک نال بطلا کیا دے بشیر عباس کوئی میڈا پتر ہے تسین کہہ دا پتر ہے بی بی آدھیو بطول دا پتر ہے ماؤں دی کنیزہ میں دائیاں موقع مل گیا بشیر کو دے جیدہ پتر ہے ماؤں دا واسطہ رہنا غازی دا پرسہ جل جڑے میرے غازی دے پرسہ دا نام ہے تاک نال مطلع کے دے متنال حسین دے بھیجیا تے عباس کو قسم چوا کے لٹے کوئی نہ چادر بی بی آلیہ دی تیڑی زندگی دے ویچ میں سن بیٹھی رہی پتھر چلے دی مرحبا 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 جیو حاجی صاحب